بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ارسلہ بالحق بشیرا ونذیرا اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اے لوگو جڑیاں چیزاں اللہ نے زمین تے حلال کیتیاں نے، جڑیاں پاکیزاں نے حلال چیزاں نے، انہاں نو تسی کھا لو۔ وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّیطان، شیطان دے پیچھے نہ لگنا، بے شک تہاڈا کھلا کھلا دشمن ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس عظیم و شان خطبہ جمعہ در اللہ پاک دی خاص توفیق اور رحمت اساتذہ اور بڑے جیسے دوستان براہاں یاراں دی دعا نال کھانے دے آداب کے متعلق کچھ بیان کرنا چاہنا۔ دعا
میرا سونا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مولا کریم سبنا نو میرے سمیت میرا سونا اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ جڑیاں چیزاں اللہ نے حلال کیتیاں نے نا، بندہ بسم اللہ پڑھ کے وہ چیزاں کھا سکتا ہے۔ جڑی چیز تا دل مننے بسم اللہ پڑھ کے کھا لو، نہ مننے حلال چیز تے بھی نہیں دل من رہا نہ کھاؤ، کوئی حرج نہیں، کوئی قباحت نہیں۔ نبی علیہ السلام نو نا کچھ کھانے سرکار نو کچھ چیزاں نبی علیہ السلام نو بڑیاں پسند سن، بڑیاں پسند۔ میں 2 جمعے پہلے نبی علیہ السلام نو کی پسند سی ایویں کچھ گلاں بیان کیتیاں سن، جنہ وچوں نا کوئی 2-4 گلاں ہور کرنیاں مناسب سمجھنا۔ سرکار نو کی پسند سی، سونے پیغمبر نو ایک باری کہو ہاں سبحان اللہ۔ اللہ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود پاک دی آواز آجائے سارے پڑھ لو، اونچی پڑھ لو، پیار دے نال پڑھ لو، اللہ راضی ہو جان گے، مدینے والے سلطان راضی ہو جان گے۔ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونے پیغمبر دودھ نو بڑا پسند فرمان دے سن، دودھ پیا کرو۔ جیسے ٹائم سرکار معراج دی رات گئے نا، جبریل نے 2 پیالے پیش کی تھے، ایک پیالے اندر شراب، ایک پیالے اندر دودھ پیش کیتا نا۔ آپ سرکار نے شراب والا پیالہ پرے ہٹا دیتا، دودھ والا پیالہ سرکار نے پسند فرما لیا۔ ایتھوں ثابت ہوندہ ہے سونے پیغمبر نو دودھ پینا بڑا پسند سی۔ ایتھوں تک سرکار آکھیں سارے جسم دی غذائیں دودھ دے اندر، ایتھوں تک نبی پاک دا فرمانے گائے دا دودھ استعمال کریا کرونا۔ نال سونے پیغمبر حکم دے دیتا ہے نا، گائے دا دودھ زیادہ استعمال کرو۔ سونے نبی جیوں کا دے واسطے نا آپ فرمان دینے، میں نو اللہ نے دس دیتا ہے نا، گاں دے دودھ دے ویچ رب نے شفا رکھ دیتی ہے نا۔ گائیں دے مکھن ویچ، گائیں دے کیو ویچ، گاں دے مکھن ویچ، گاں دے کیو ویچ نا اللہ پاک نے دوا رکھ دیتی ہے نا، یعنی دوائی دے طور تے گاں دا مکھن تے کیو استعمال کرو نا۔ بعض حکیم بعض کسے مرض دی وجہ نال مریض نو کہہ دیں دینے گاں دا مکھن لے کے 21 واراں تو کے اے دوائی اوندے چے استعمال کرنی ہے۔ اصل چے پچھوں سونے پیغمبر حکیم الامت دا حکم ہے، گاں دے کیوں نو مکھن نو دوائی دے طور تے استعمال کرو۔ دودھ گاں دا میرے پاک محمد نو درود پاک ایک باری سارے پڑھو،
پڑھو بھی پیار دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر نو دودھ پسند اس تو بعد سونے پیغمبر نو ہڈی والا گوشت پسند سی سرکار نو جن دے متعلق سونے نبی آگے ہیں جڑا گوشت جنیاں بھی نہ دنیا تے خوراکاں کھانے نے اینا دا بھی سردار جنت دے اندر اللہ پاک جنتی شہزادیاں جنہیں کھانے کھلان گے نا جنت بھی گوشت اوتھے بھی سردار ہوئے گا کھانے دا سردار اے گوشت زمین دے کھانے دا بھی سردار گوشت آسمان دے جنت دے کھانے دا سردار بھی گوشت سونے پیغمبر نو گوشت بڑا پسند سی ایک نبی پاک دا یار آندہ میں سرکار دے نال سونے پیغمبر دے نال کھانا کھا رہے ہیں ان کر کے میں بوٹی پھڑی نا گوشت دی بوٹی پھڑی میں اپنے ہاتھ دے نال ان کر کے ہڈی پکڑی ہڈی دے اتوں ان کر کے میں گوشت لا کے ہڈی تو گوشت کھچ کے موچے پان لگا فرمان لگے نانا اوے میرے یار ایویں نہ کھا صحابیاں دے سونے آنکھ میں کھاواں فرمان لگے اوے میرے یار مینو محمد نو ہڈی نالوں گوشت منہ نال توڑ کے کھانا بڑا پسند ہے ہڈی منہ دے نال لا کے گوشت توڑنا دنداں دے نال اے مینو بڑا پسند ہے آپ سرکار ہڈی نالوں گوشت منہ نال توڑ دے سن کبو سبحان اللہ گوشت سرکار نو بڑا پسند ہے حتیٰ کہ اتھوں تک نہ سن لو تیان دے نال حضرت ابو عبیدہ کہو رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں سرکار دا کھانا بنایا نا آپ سرکار میرے کرے تشریف لے آئے نا اے تبرانی دی روایت تبرانی چلے کے آئے سن لو تیان دے نال کیونکہ ماشاءاللہ مفتی حضرات پہلا ہی پتہ نہیں تیار بیٹھے ہوندے نے تبرانی چلے کے آئے نا آپ سرکار لی نبی پاک دا یار آندہ حضرت ابو عبیدہ آندے نے میں سرکار واسطے ایک بکرا ذبح کر کے اندہ گوشت بنایا نا سرکار دے سامنے کھانا رکھیا آپ فرمان لگے نا ابو عبیدہ ران تے پھڑ کے لیا آندے نے میں ران پکڑی نا ران پکڑی ران دا گوشت پھڑیا سرکار دے سامنے پیش کیتا آپ فرمان دے نہیں اوہ ابو عبیدہ ایک ہو ران پھڑ کے لیا او بھی لے گیا آپ کہنے لگے ابو عبیدہ ایک ہو ران لے کے آنا اگوں میں مسکرا پیا میں آکھیا سونے بکری دیاں کنیاں قرآنہ ہوندیاں نے آپ سرکار کہنے لگے اوے میرا یار اوے ابو عبیدہ سونے بولیا کیوں اگوں کیوں آکھیا رانا کنیاں ہوندیاں نے اوے ابو عبیدہ سن لے جے ہانڈی دا ٹکن لا کے ران پھڑن دی نیت ان کر کے ٹکن پراں اتاریا میں جنی وار بھی کہندا جاندا میرا اللہ ہانڈی چونیاں رانا ہی پیدا کر دیندا بولیا کیوں آکھیا ہی سونے اے دیاں رانا کنیاں کون دیاں نے ایمیں کیوں آکھیا ہی کاش کے پوچھے آنا ایمیں نہ آکھیا بس بار بار ہانڈی دا ٹکن اتار کے رانا لئیاں میں جنی بارامی میں آندہ رحمان ہونیاں رانا بنا دیں دے کہو سبحان اللہ
سرکار نو ران دا گوشت بڑا پسند سی نبی پاک نو اے پشت دا گوشت یعنی پٹھ دا پشت دا گوشت سرکار نو بڑا پسند سی آپ سرکار بڑے شوق دے نال ایک گوشت کھان دے سن سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد سونے دا یارنا حضرت انس نبی پاک دے خادم سبحان اللہ نبی پاک دی خدمت کرنے والے کہنے لگے نا سرکار کو ایک درزی آیا آپ صاحب میرے والے ویکھو تو انہوں پتہ نہیں میں جمعہ کڈی مشکل توڑے واسطے تیار کر کے لے آنا توڑے واسطے کنے قیمتی گلاں چن چن کے لے آنا اسی پھر بھی سو جان دیو کہو سبحان اللہ ایک درزی ہے سرکار کو درزی ہے بیچارہ ماڑا جیس غریب بڑا جی سرکار ماندہ ہے تھوڑا کھانا بنا دعوت کرنی واہ سونے پیغمبر واہ لاڈلے پیغمبر واہ شہزادے پیغمبر تو آڈی شان تو صدقے جاواں ماڑے دی دعوت لبائی کہن والے ہو حضرت جی غریبان دی دعوت بھی قبول کرنی چاہیے کوئی تگڑا بلاوے تے جی حکم کرو جی ہونے آ جانے تو آڈا حکم تے اسی تو آڈے میاں نوکر ہاں بعض بندے روٹی پیچھے اے بھی کہہ دیں روٹی تگڑے دی ہوئے نا تو آڈے اسی نوکر ہاں جی حکم کرو جی کوئی ماڑا آکھے نا جی چودھری صاحب سردار صاحب وڈیرے صاحب جی میرے کرو کھانا کھا او بس ٹائم کڈاں گی تو آڈے واسطے ٹائم بناواں گے ہون ٹائم بناواں گے تے ادھر نوکر پیاندہ روٹی دی پار درزی ماڑا جا ٹانکے لاندہ ہے کپڑے انہوں ٹانکے لا کے زیندہ ہے توڑا کھانا بنانا ہے آپ فرمان لگ گئی انشاءاللہ میں آواں گا سبحان اللہ پڑھو سبحان اللہ درزی تو کڈیاں مقدرہ آلہ کہ تیری سرکار نے دعوت قبول فرمائیے میں نو قاری یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی اللہ انہاں دی عمر اللہ تندرستی علی زندگی انہوں عطا فرما میرے واسطے سفر چے میں انہوں دے ڈرائیور نے دسیا کاظم بھائی نے کہ اسی رات جلسے تو نہ واپس آ رہے بلوچ صاحب کہنے لگے کاظم بھائی ذرا گڈی سائیڈ دے لائیں ایک پمپ آیا مسجد آئی میں گڈی سائیڈ دے لائی تے بلوچ صاحب مسیتے واڑ کے 10-15 منٹ لانگ گیا تے مسیتوں نہ باہر پیان میں پیچھے چلا گیا بھی خیر ہوئے سی کارسا مسیتوں باہر کیوں نہیں آ رہا جے میں مسجد جے گیا کہنے لگے بگوی صاحب میں انہوں نے ڈرائیور نے گل سنائی بھائی کاظم نے کہ بلوچ صاحب اچھی اچھی نہ توڑا نام لے کے میرا نام لے کے نہ میں کولاں نہ میں پتہ ہے میرے وہم و گمان بھی نہیں اچھی اچھی دعاواں کرنے یا اللہ ان دا گلا چلا دے اللہ ان دے کلوں تا حیات دین دا کامل لمیں تے اللہ انہوں عروج دیویں تے زوال نہ دیں دسو جن دے واسطے جو ایڈیاں ہستیاں دعاواں کرن تے انہوں کوئی ماں دا پتر نیواں کر سکتا ہے اللہ بلوچ صاحب کہنے لگے ایک دن میں کہنے لگے بھئی غریبان نال نبی پاک نو بڑا پیار سے قسمیں تسی کیوں نہیں آکھیا سبحان اللہ اس دن تو بعد میں اس گل نو مسئلہ سنن میں 2-2.5 سال ہو گیا نہیں میں انہاں کو مسئلہ سنی ہے اس تو بعد میں دل چے گنڈ مار لیے ہارون یاسر جے کوئی تینوں کوئی پاٹے کپڑیاں لا کے بھی ملے گا تے انہوں بھی سینے لا کے ہی ملیں گا جے کوئی غریب ہے تو انشاءاللہ سینے لا کے ملیں گا
دل چ کدی نفرت نہیں کرنی بھی دے کپڑے پاٹے نے یا سدھا جی ہے یا کملا جی ہے یا ماڑا جی ہے یا داڑھی مون ہے یا سگٹاں پی کے آندا ہے، نہیں ہو سکتا ہے پتہ نہیں رحمان دا کنا کو بیلی ہوئے۔ اور میں اس ذہن نال ملنا ہون اکثر ہو سکتا ہے کوئی ایسا بندہ ہوئے میرے مجمع او میں سینہ نال لاواں پٹی صاحب میں ہون اس ذہن نال ملدا جلہ دی قسم ہو سکتا ہے کہ میں کسی نو ملاں میں کسی دے نال سینہ لاواں تے اللہ ان دی پر مینوں بھی معاف فرما دے۔ حضرت جی یہ سمندر ایتھے سمندر ایتھے بڑے رات چھپے نے حضرت صاحب میں دس نہیں سکتا حضرت صاحب یہ رحمان دے فضل تے رحمتان نے حضرت صاحب انشاءاللہ میری زندگی چے میرا وال بھی نہیں منگا ہو سکتا۔ اللہ سرکار نو ماڑے آکھا جی آؤ دعوت حضرت انس کہن لگے سرکار اندے نال ٹر پینے کھانا کھان لی ٹر پینے انہیں کھانا رکھیے میں ویکھن لگ پیاں کھانے چکی پکائے میں ویکھیا کھانے اندر گوشتے نالوں نے کدو پائے نے گوشت دے اندر سبزی پائیے کدو پائے نے میں وینا پیاں سرکار سیڑ تو نہ ان کر کے روٹی نال کدو نخیڑ کے میرے پاک محمد کھان دے پہنے میرے سونے پیغمبر نو کدو بڑا پسند سی متا تسی میری کھانا میری دعوت کرو تے میرے لیے بھی کدو بنا چھڑ بھی پہلے تو عمل کرے ہم مولوی ہے سلیم صاحب بھی آج کھواؤ ہم کدو مولوی نو آج انہیں مسئلہ بیان کی چلو پراؤ جے کوئی کدو کھا کے بھی کدو کھوا کے بھی ساڑھے کلو دین سن لے اسی تامی مقدران والے ہیں کوئی سانو کدو کھوا کے ساڑھے کلو نا اللہ دا قرآن سن لے اس تو وڈی ساڑھی خوش قسمتی کیڑی ہے سرکار نو کدو پسند سن کدو کھایا کرو شوق دے نال ہن سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد ہن دل و دماغ دیاں تختیاں تے لکھ دے جاؤنا جے کاپی پینسل ہے لکھ دے جاؤنا اپنے دل دے برتن ہون ذرا سیدھے کر دے جاؤنا میں بڑیاں سونیاں گلاں تو آڈے تک پہنچان لگا ہون اپنے دل دے برتن سیدھے کر لانا میری خواہش ہوندی اینی دوروں لوگ جمعہ پڑھن لیاں دینے کوئی نہ کوئی شے میں پلے پا کے جاواں ہو سکتا ہے کسے میرے پرادی کوئی کل سمجھ آ جائے نا اللہ مینوں بھی معاف فرما دے سن لو میرے پاک محمد دا فرمانے ہن پہلا سوال پیدا ہوندہ ہے کھانا کھان دے آداب کی نے روٹی کھانی کی میں سب تو پہلا سونے پیغمبر آکھیا ہے نا روٹی کھان تو پہلا سب تو پہلا ہاتھ تولونا دو میں ہاتھ صاف کر کے روٹی کھانی ہے تسی پاویں نماز پڑھ کے مسیحتوں گئے جینا پاویں جمعہ پڑھ کے مسیحتوں گئے جینا تو آڈے کر کھانا تیار ہیں روٹی کھان لگ گئے ہوں پاویں نمازی پڑھ کے آئے ہوں نا یہ نہیں ویکھنا کہ میں کڑی کوئی شہنو ہاتھ لایا ہے دلان دینا تو کڑی کوئی شہ پھڑی دل نواکھیں تیری نہیں مننی میں تے پاک محمد دی مننی میں تیری نہیں مننی دلان دے ہاتھ ہون تے وضو کر کے نماز پڑھیو ہاتھ نامی دومیں تے گزارائے نا دل نو آکھی نانا میں تیری نہیں مننی میں تے پاک محمد دی مننی میں تے سرکار دی مننی سب تو پہلا دومیں ہاتھ تو کے نام کھانے تے بے جانا سب تو پہلا اللہ دا نام لینا بسم اللہ پڑھنا بسم
بسم اللہ پڑھ کے کھانا شروع کرنا ہے نا، روٹی کھانی ہے اینا تین انگلاں دے نال، اینا تین انگلاں دے نال روٹی میرے پاک محمد نے کھا دی ہے نا، تین انگلاں دے نال روٹی کھانی ہے، اے شہادت والی انگلی دے نال برکی آپ دے منہ چے اگاں کلنی ہے، اور سن لو کن کھول کے سن لو نا، اپنے پاک محمد دیاں سونیاں گلاں سنا رہے ہیں، سجے ہاتھ دے نال روٹی کھانی ان کر کے سامنے سالن پہ آئے نا، سامنے سالن پہ آئے میرے سونے پیغمبر نے، واہ ساڈا کیسا دین ہے، ساڈا کیسا لیڈر، ساڈا کیسا رہنما ہے، انہیں سانو یہ بھی دس دیتا ہے کہ برکی کیویں پاونی ہے۔ سامنے سالن پہ آئے، ایتھے کو ہور بھی گل سن لگ سیابی آندا سونیا ساڈے کرنا روٹی پک دی چھیتی مک جاندی، آ فرمان لگے کھاندے کیویں جے، حدیث پا کے مسئلہ دس رہے ہیں جی کلیاں کلیاں بیٹھ، آ فرمان لگے کٹھے کھاؤ گے رحمان برکت پاوے گا۔ حدیث پاک جی بھی روٹی سارے پرا بہنا پرا کٹھے ایک برتن جے کھاؤ رحمان دی طرفوں برکت پہ جائے گی۔ اپنی اولاد نو نا اے سکھلاؤ، اس گل دی انہوں نے عادت پاؤ کہ کٹھے بہ کے کھانا کھان، ایک برتن سونے پیغمبر آکھئے بسم اللہ پڑھ برکی لانی، ہون اے نہیں بھی جڑی نا ہڈی میکھا لی وہ وچکار پئی، ہون 5-6 بندے بیٹھنے شادی بیاہیں، 5-6-7 بندے یا گھرچے یا کسے دعوت، ہون سارے رسے توڑ دے پہنے بھی پہلے چمچہ پھاڑ کے وہ ہڈ میں پاواں، جننے ٹیبل تے بیٹھے نے نا ہون سارا دا دھیان درمیان والی ہڈی تھیا، کیوں بھی ایویں ہوندہ ہے کہ نہیں ہوندہ، رسے پہ توڑ دے کدو آکھے بھی چلو بھی روٹی کھلی تے باما ٹنگا تے ٹھا مارا میں وہ ہڈ میں لے آکے سٹا اندر۔ ساڑھے پیغمبر نو پتا سی کئیاں دا کمینہ ذہن ایہ بھی ہونا ہے، سرکار نے تاں تو آکھیا اوے نام پھڑیا جیو درمیان چو پمیں ہڈی پئیے پمیں جو بھی پیے انہوں ہاتھ نہ لانا، سونیا حلالے سامنے پیے ہاتھ کیوں نہ لائیے، آکھیا منو رحمان نے دسے ہے میں ساری کھانے دی برکت درمیان چے پا دیتی ہے۔ تو ہڈی دی خاطر برکت ختم کر رہے ہیں، تینوں خدا دا خوف نہیں آندہ، ایک کدو طریقہ مینگی ختم ہوئے گی حضرت صاحب، جتھے مرضی بھج لے وقت تو پہلا نہیں، مقدر تو زیادہ نہیں، کوئی ایسا ماندہ لال نہیں جناب دے مقدر تو بڑھ کے آدھے پیڑ چے لکمہ پا سکے، جتھے مرضی بھج لو، آکھیا درمیان چے بوٹی نہیں پھڑنی، جو بھی چیز درمیان چے حلوہ چاول بعد دفعہ نائی نا درمیان دے وچ میوے رکھ دیں دے، کئی اٹھے بئی مانے اور چمچہ درمیان چے چاولاں چے مار کے میوے چوک کے باہر لے آمن کے، تیری جان پہ ہی نکل دی، ڈنگران طرح پہ گئے، سونے پیغمبر دی حدیث درمیان چے چمچہ نہ لایا جے، درمیان چو کوئی شے نہ چکیا جے، ایک سیڑ تو لگو کھاندے آؤ، اللہ سارے کھانے چے برکت پا دے وے گا۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود پاک دی آواز آئے سارے پڑھ لو پیار دے نال، سونے پیغمبر دا فرمانے اپنے اگوں کھانا ہے، اگوں اپنے سجے ہاتھ نال کھانا ہے، ایک بندہ کھبا ہاتھ نال برکی پان لگا، کھبے ہاتھ نال
आ फरमान लगे सज्जे हाथ नाल खा खब्बे नाल शैतान खांदा है। आंदा सोने ए हाथ मेरा काम नहीं करदा, इन्हें मजाक कीता ना। आ फरमान लगे अल्लाह करके वाकई तेरा हाथ काम ना करे, इंदा हाथ ठीक सी जो सरकार आख्या उस टाइम इंदा सज्जा बाजू मारिया जांदा है। कई बेईमान हाथ च फड़िया टीन पै खोलिया ते लाली मूंह। सरकार आख्या जड़ा बंदा बिस्मिल्लाह नहीं पढ़दा खब्बे हाथ दे नाल रोटी तोड़ के मुंह च पांदा है ना, शैतान खुश होंदा नचदा है ना, नाले शैतान आंदा अज तेरे घर सौन दा भी राह लभ गया है, तेरा जन दा भी राह लभ गया है। रोटी खादी सो खब्बे हाथ नाल बिस्मिल्लाह नहीं पढ़िया, शैतान आंदा शैतान आप आंदा राह बन गया तेरे घर रात गुजारन दा, नाले रजन दा राह बन गया। रोटी खान तो बाद सुन लो मेरे पाक मुहम्मद ने सानू खान दे तरीके भी दसे ना। आ फरमांदे ने ऐ तिन्ने उंगलां इन्हां आपदे मुंह च पा के तिन्ने उंगलां चट लाउना जड़े बर्तन च सालन पाया जे किसे कौली दे नाल एक जरा भी शोरबा लगाए ना उंगल दे नाल चट के खा लो। सोने ओ शोरबा चटियों दा की फायदा है। आ फरमांदे ने मैनू अल्लाह ने दस्या है ना मैं खाने दे पता नहीं किहड़े कदरे च बरकत पा दी है ना। हो सकदा है अल्लाह दी बरकत अल्लाह दी रहमत आखिरी कतरे विच होवे ना। इस वास्ते सज्जे हाथ दी शहादत दी उंगली दे नाल कौली साफ करके उंगलां मुंह च पा के चट लाउना। सोने पैगंबर आप उंगलां अपदियां मुंह च पा के सरकार साफ करते सन। सोने पैगंबर आख्या रोटी खान तो बाद ये दुआ पढ़नी अल्हम्दुलिल्लाहिल्लाज़ी अतअमना वसक़ाना, ये दुआ सब आनी चाहिए। उस तो बाद रोटी खान तो बाद रात सौन लग्या रोटी खानी या जदों भी खानी अपने हाथ दोबारा फिर धो लो। सोने नबी जी इन्हां दे ज़हन च गल एक बार बार आ गई रोटी खान तो पहला ये ते समझ आई है ना रोटी खान तो पहला हाथ धो लईए। बात हाथ धोन दा की मकसद है एक बारी कह छड्डो सुभान अल्लाह। जे तुहाडे सीने ना ठरे ते गल की ऐसा जुमला सुनावांगा तुहाडे कलेजे ठर जाणगे। सोने रोटी खान तो पहले ते समझ आई रोटी खान लग्या हाथ धो लो। बात हाथ धोन दा की मकसद है, बात हाथ साफ करन दा की मतलब है। सरकार आखिए इन्हां तुहाडे उंगलां दे नाल इन्हां तुहाडे नाखनां दे नाल शोरबा लगाउंदा ओए घ्यो दी तरी लगी होंदी मताएं में सौ जाऊं रात में सौ जाऊं ना ओंदी खुशबू लैके ए तुहाडे हाथां दे ओ सालन दी महक लैके खुशबू लैके माता कोई कीड़ा मकोड़ा के तुहाडे हाथ ते डंग ना मार जाए। मैनू इन्ना प्यार है तुहाडे नाल मैं नहीं चाहता किसे मेरे उम्मती दी उंगल ते कोई शै लड़ जाए। इस वास्ते अल्लाह दा नबी आना के खाना खा के भी हाथ धो के सोना। को समझ आंदी भी अगली भी जाती पई जे। सुन लो खाना खान लगे बिस्मिल्लाह ते बाद ते दुआ पढ़ के फिर हाथ धोने ने। पानी पीन लगे चाह पीन लगे गरम सारा मुंह खोल के फूका नहीं ठोकनिया। सोने पैगंबर ने
पानी चाह गरम जड़ी भी चीज़ पीन लगो ना उहदे च फूका नहीं मारनियां। सरकार ने मना फरमा दिता है ना। 3 साल ने पानी पीन दे दरम्यान एक मसला हो रहा भी 3 सावां च पानी, ये मसला नहीं। पानी पीन दे दरम्यान च 3 साह होने चाहिए। नबी पाक दा फरमान है पानी पीन दे दरम्यान च 3 साह लवो भी 3 सावां च पानी पीवो। ए मुराद नहीं तुसी पानी फड़िया ना पीन लगे हुण दरम्यान च 3 साह आवन। अल्लाह कैसा साडा पैगंबर है जिन्हें सानू पानी पीन दा तरीका भी दस दिता है। और सुन लो ध्यान नाल, अज गल्लां बड़ियां तुहानू कीमती सुनावांगा, कन खोल के सुन लो मेरे पाक मुहम्मद दी हदीस पाक, कन खोल के सुन लो। सरकार दियां ऐसियां ऐसियां हदीसां, सरकार दे ऐसे ऐसे फरामीन जो सरकार सानू दसे ने। कई बंदियां नू पता ही नहीं होंदा सरकार ने जो जो सानू गल्लां दसियां सुन। हुण सरकार दा की फरमान है, अगली हदीस पाक भी सुन लो पर एक बारी हौली जी कहो सुभान अल्लाह। सोने पैगंबर आखे, लाडले पैगंबर आखे आए। गल करदे हैं जे तुसी एक बारी कहो सुभान अल्लाह। मदीने च ना लोग बीमार घट होंदे सी, हुण ते माशाअल्लाह एक नूं छड्डो दूजा मरीज बैठा, दूसरा फरोलो ते तीसरा मरीज बैठा। बाद बंदे दी जेब च दवाई होंदी, झट मुड़ी फक्का मारना पैंदा। जो सरकार दी सुनता छड्डांगे फिर फक्के दवाई दे ही मारने। सोने पैगंबर आखे रोटी खानी किवें आ, मच्छी भी पई होर भी सालन पे है। हुण ये नहीं कि जब तक इत्थों तक ना आवे बस नहीं करनी, हो रही वे मरन मलना अज भी अज ही शहीद होना है खा खा के। सरकार आखे 3 हिस्से कर लो, हाय 3 हिस्से करो रोटी दे 3 हिस्से सोने। ओ किवें? सोने पैगंबर आखे कसम तुहानू एक मैं सरकार दी इत्थे हदीस ना सुनावा जे ना होवे ते जिम्मेदार। सरकार आ गया सब तो बदतरीन बर्तन इबने आदम दा पेट है, जिथे हर शाह आंदा लगी होवे मैं संभाल लवांगा। फ्रिज भरी जाती है, बर्तन भरिया जाता है। सोने पैगंबर आखे आदम दे पुत्र दा आ नहीं भरींदा, बस ओ भी शह लगी आवे ओ भी लगी है। सुन लो हिकमत और सुन लो जे ऐस मसले ते असी अमल करांगे अल्लाह दी गैरत दी कसम बंदा बीमार होवेगा ही नहीं। सोने आखे 3 हिस्से करो, एक हिस्से पेट विच रोटी पा लो। हाय इन्हां को पता लग जाए तुहानू, एक हिस्से च रोटी पा लो, एक हिस्से च पानी पा लो, किन्ने हो गए? तीजे च चाह पाल नहीं। सुबहान अल्लाह। जुमे दा खुतबे च ना मसले आए पल्ले बनिया करो, चस्के ना बनाया करो ना भी मौलवी साहब कोई शेर पढ़े तो फिर ही चस्का नहीं, कम अज कम मसला भी पल्ले बनना चाहिए। एक हिस्से च रोटी, बोटियां भी नाल शामिल ने, मछली भी शामिल है, इंदे च खीर भी शामिल है, बर्गर शवारमा तुसी जो कुछ खाते हो ना एक हिस्से च शामिल है। हुण बाकी 2 हिस्से रह गए। सरकार आखे एक हिस्से च पानी पा लो,
پانی بھی پیو باقی رہ گیا ایک حصہ سونے یہ پوچھتے پے نے اوتھے حکیا اوتھے سگریٹاں پی کے او واہ بھر لئیے آکھیا نہیں ایک حصہ خالی رہن دیو ایک حصہ سا واسطے رہن دیو کدی بیمار نہیں ہوگے حافظ صاحب جے مزہ نہیں ہے تے پھر گل کی تسی اچھی آکھو سبحان اللہ ایک حصے چے روٹی پاؤ ایک حصے چے پانی پاؤ نا اینا کو تھا رہن دیو کہ تسی سوکھا سا لے لو اللہ دا نبی دسی جانا کدی پیٹ دیاں بیماریاں نہیں لگن گیاں ایک بندہ سونے پیغمبر گود قسمیں ایک حدیثاں دی بھی مینوں بھی پڑھ کے سنا انہاں تک پہنچا اور ٹائم نے وفا نہیں کرنی مجھے بھی لگدا بھی ہے حدیث باغے تھے کورزنامہ سن لو سونے پیغمبر لاڈلے پیغمبر دوواں جہاناں دے سردار نے فرمایا سن لو دھیان دے نال سن لو اے روایت ابن ماجہ دی روایت ابن ماجہ چ لکھی ہے ایک بندہ انہیں روٹی نہیں کھا دی اینا رج گیا سرکار دے کولا میرے بلے ویکھنے ایتھے ہاتھ رکھ کے انہیں چنگا لمبا ڈکار ٹھوک دیتا ہوندہ ہے نا کئی بندے ڈکار تے ڈکار سٹی جاندی ہائے اللہ کیسا ساڈا پیغمبر ہے جنہیں سانو ایک ایک گل سمجھا دیتی ہے انہیں ڈکار ماریا راج نہ گیا تے ہو سرکار دے کو سرکار کہنے لگے اورے آنا سونے پیغمبر آکھیا اورے آنا ایک قریب آیا ہون جو سرکار نے جملے بولنے نے تسی سن کے نا جے تواڈے پیتے پانی نہ ہون پھر آپ دی ایمان دی خیر کریا جی سونے پیغمبر آکھے اینا کیوں کھادائی اینا کیوں رجے ہیں تینوں پتہ نہیں آدھے سونے آنکھا پتہ آپ فرمان دینے جنہ نے دنیا تے پیٹ رج کے پریانا انہوں کامی کوئی نہیں سوائے کھان پین دے 24 گھنٹے جندہ تیان روٹیاں بوٹیاں تے رہندہ ہے بس تیان کھانے تے رہندہ ہے 24 گھنٹے اے تیان رہندہ ہے میں ٹیڈ پران جن نے بار بار رج کے روٹیاں بوٹیاں کھا دیاں بار بار اپنا ٹیڈ بار پریاں میں نے اللہ دے نبی نو اللہ نے دسے ہیں قیامت والے دن سب تو زیادہ بھوک لمبی اس بندے دی قیامت والے دن ہوئے گی جندی جندہ جے کھانے کھاندے پہنے اللہ انہوں ترسان دے پہنے اے یا اللہ کونے آج جنتی نواب دے تختان دے موجاں پہ مار دے اللہ پاک فرمان گئے اے او بندہ ہے جنہیں دنیا تے اینا رجیا سی اینا رج کے کھا دی جاندہ سی اللہ دی قسم سرکار نے سانو کیسیاں حدیثاں سرکار دیاں سن لو میرے پاک محمد درود پاک دی آواز آ جائیں ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال جناب محمد سرکار دا فرمانے روٹی کھان لگیاں اور کھانا کھان لگیاں ان کر کے دیوار دینال اور شام کوٹیاں کدی کریں گا یاد اس درویش گنہگارنوں اکھاں چک میرے والے کیسیاں سرکار دیاں سونیاں گلاں سنا رہے ہیں سونے پیغمبر آکھے آئیں ٹیگ لگا کے اے باز بندے لتا لمیاں کر کے ان کر کے ٹولا کے باز بندے ان کر
کر کے پچھاں ٹھون لا کے ٹیک لا کے چاہ پیتی جاندے نے روٹیاں کھادی جاندے نے سرکار آکھیا نا میری امت والیوں اللہ دا نبی تانوں روکنا پیا روٹی کھان لگیاں کسے دیوار نال کسے شے نال ٹیک لا کے نہیں کھانی حضرت جی اتھے پرواہی کو نہیں کسے نوں ہوندی وہیں بیٹھا چوڑا ہو کے پیچھے ٹون لیا بھئی اویں پھلکی جاندہ ہے انہوں پتہ ہی نہیں میرے پاک محمد درود پاک دی آواز آئے ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال جناب محمد سونے پیغمبر لاڈلے پیغمبر دا فرمانے اگلی حدیث پاک بھی سن لو سرکار دی ایتھے کو ہور حدیث پاک سنا دیں سونے پیغمبر آکھے کوئی بندہ تواڈی دعوت کرے نا تانوں کھانے تے بلائے نا اے بھی سرکار دی حدیث پاک ساڈی سن لو میں اس حدیث وچوں علماء وچوں مستثنا کر رہے ہیں علماء تو علاوہ کیونکہ علماء ہر بندے نو پتہ ہے نا ہر بندے نو پتہ ہوندے ساڑھے کول ایک عالم دین آ رہے ہیں ہوندے نال گڈی وچ 2 3 4 بندے کٹھے آ جاندے نے ہر بندے نو پتہ ہوندے جن نے ٹائم لینا ہوئے نا انہوں پتہ ہوندہ ہے 2 4 بندے نال عالم دے نال ویسے عام آ جاندے نے اسی حساب نال او کھانا بنان دے علماء اس گل وچوں میں سیر تے کر رہے ہیں باقی سرکار دی حدیث پاک سن لو سونے پیغمبر آکھیے جس بندے نے کسے نوں دعوت دیتی نا آ جا کھانا میرے کولے ہاں بھئی کنے بندے آؤ گے آندہ جی اسی 15 بندے آوان گے اسی 20 بندے آوان گے یا کسے نے آکھیا برات آنی انہیں سمجھ لو حالانکہ برات اسلام چیندہ وجود ہی نہیں 2 2 4 4 100 بندے لے جاؤں بالکل نجائز پر کوئی بندہ وچارہ رواج دے مطابق پوچھ لیندہ ہے حاجی صاحب برات آنی یا منڈے دی منگنی کرنا جے کنے کو بندے آؤ گے آندھے 20 بندے آوان گے جان لگے اوے تو کی تھے تم بھی آ جا اوے تو کی تھے تم بھی آ جا راجان دے ایک یار بلی کھڑا سی کتھے چلے ہیں یار میں قصور چلے ہیں چھاڑ پر آئے درا آج منڈے دی منگنی آ روٹی چنگی پکی آ روٹی کھوا کے لے آوان اور سن لو سرکار دی حدیث پاک نہ ہوئے تے ذمہ دار سرکار آکھیں انہوں نے 20 بندے آکے نا 30 بندے لے کے چلا گئے ہیں اللہ دا نبی دسی جانا اس کرچے چور بن کے گیا ہے تے باران لگیاں ڈاکو بن کے باہر نکل دا پہ ہے تو اگلے بندے نو ذلیل کرنا چاہنا ہے آج کئی دفعہ نہ ہوندہ ہے شادیاں دیو بندے نے ٹائم دے ٹائم برات آئی تے چلو بھی سالن چے پانی سٹو ایسے والے نہیں ایمی ہوندہ ہے کہ نہیں ہوندہ سٹو سالن چے پانی جی ایمی تے ایمی سونے پیغمبر آگئے ہیں جن نے کسے بغیر دعوتوں آپے چلا گیا بغیر دعوت دیں حدیث پاکیں سونے پیغمبر دی حدیث پاکیں سرکار آگئے ہے میرا عبدہ نبی دسنڈیاں یہ چور بن کے کرچے بڑے ہے روٹی کھا کے ڈاکو بن کے باہر نکلے ہے سن لو پھر گلنا سرکار دیاں تیان نال سونے پیغمبر ایک دفعہ درود پاک پھر پڑھو جناب محمد سرکار کھون ایتے کو اور بھی مسئلہ کوئی پراؤنا جائے نا مہمان ایک دن بھی مہمان روے 2 دن بھی 3 دن بھی تو اسی مہمان دی اچھی مہمان نوازی کرو نو بوٹیاں کھلاؤ اچھے اچھے کھانے بناؤ تے جے مہمان صاحب ترنا دے کے اتھے ہی بہ جاتے پھر ہوندہ لکی
جے مہمان صاحب کو نیت کی ہے میں ہفتہ اتھے ہی رہنا ہے، انہاں پھر حل پتہ ہے کی، سن لو سن لو اوے سن لو، سونے دی حدیث پاک جے سن لو، صلی اللہ سرکار آکھیا 3 دن ان دی مہمان نوازی کرو، چوتھے دن بھی چنگا چوسا دیو انہوں، اے صدقہ بن جائے گا، ہمیں وہ جڈا بھی میرے میرا رحمان انہوں صدقہ کھوانا پہ ہے۔ اللہ کو پناہ منگیا کرو حضرت صاحب، صدقہ اللہ کسی نو نہ کھان دا اللہ تعالیٰ ایک کسی تے ایہ ٹائم نہ لے آوے، آمین آکھا۔ ہائے اللہ صدقہ حافظ صاحب اے جڑی ہتھاں دی میل ہوندی ہے نا انہوں صدقہ کیا جاندے ہیں، جڑی زکاة ہوندی ہے نا جنی ایمیں سمجھو تسی آپ دے ہاتھ تو نا پانڈے ویچ وہ ساری میل اتر دی ہے نا، ایمیں جڑی پیسے دی مال دی زکاة ہوندی وہ میل ہوندی ہے، پیچھے پاک مار پیچھے ہوندہ ہے، صدقہ او آندہ ہے۔ میرا رحمان آندہ جے تو ایمیں تنگ کریں گا نا کسے نو تے میں تینو صدقے کھوا کھوا کے ماران گا۔ رب مینوں بھی کنے آکھنا ہے جے میں لکھاں پتی کروڑاں پتی نو صدقے کھوا کے نہ ماریا دے۔ علماء نو بھی چاہیے ہے کہ کسے مہمان نو جڑا کوئی طالب علم دا کوئی رشتہ دار آوے پہنا پائیان انہوں چلو صدقے زکاة وچوں روٹی پانی کھوا دیں، تو کئی بندے ایجی ہوندے نے کسے کو پیسے لے آکے نا کسے کو 10,000 20,000 صدقہ زکاة لے آکے نا ان دے وچوں ہی شام نو انہوں کھانا کھوا دیتا۔ خدا دا خوف نہیں آندہ، رب نو کی جواب انہیں دیتا یتیمہ واسطے، تو آکھے آ یتیمہ وڈا یتیمہ تو آکے میرے کو کھانا اتھو ہی کھا لے۔ حضرت جی بڑے بڑے کابوان گے بڑے بڑے کھورے میں نے کنے گال سنائی ہے، میرا خیال ہے عبد الرحمن صاحب نے گال سنائی ہے، میرا اندازہ ہے کھورے کندہ انہا نہ لیا ہے وہ مدرسے بچوں روٹی نہیں سکھان دے، یہ طالب علم روٹی لے آن دی مدرسے بچوں وہ جیب جو پیسے کٹ کے نا آن دے ایلو پترو جا کے جمع کراؤ خزانے میں مدرسے دے بچوں روٹی نہیں کھانی گوارا کردہ۔ مولانا آپ پوچھلو عتیق اللہ صاحب استیانے والے حضرت صاحب اللہ ساڑھے حال تیرے فرما دے اچھی آمین کہہ چھک، اور میں غلط نہیں سی کرنی پر حافظ صاحب ان گل ایمی آگی الحمدللہ۔ ایک دن بھی ایسا نہیں آیا، ایک دن بھی ایسا نہیں آیا کہ ساڑھے کر دے اندر 1 کلو گوشت آیا ہوئے کہ میرے بھائی حافظ عبدالرشید صاحب نے پہلے بچیاں واسطے نہ لے آندہ ہوئے۔ ایک دن بھی ایسا نہیں آیا اسی مدرسے وچوں 1 کلو گوشت پھاڑ کے آپ دے گھر پکایا ہوئے۔ ایک دن بھی انج نہیں آیا کوئی ساڑھے کو ساڑھا مہمان آوے تے اسی انہوں طالب علمان درویشان دی زکاة صدقہ انہوں کھلایا ہوئے۔ الحمدللہ اندہ ساڑھے تے بڑا احسان ہے الحمدللہ۔ اللہ میرے سونے اللہ اینا نواز کئی بندے فیس بک دے میں ویکھیا خبر لگی آندھنے یا اللہ مینوں اینا دے کہ میں تیرے بندیاں نو برتاواں، اوہ تو ایمیں کیوں آنا ہے مینوں دے میں دیاں، ایمیں کہہ رحمان سب نو وافر عطا فرما دے۔ وہ آندھا مینوں دے میں دیاں مامے خان تو دے میں سانوں ساڑھا اور رب نہیں، ساڑھا اور رحمان نہیں، مینوں دے میں ترساواں۔ رب محمد دی قسمیں جنہ ساڑھا یقین اے دنیا داران دے پیچھے پڑ گیا ہے کتے رحمان تے پہ جائے اللہ ستے پیاں ساپنو آکھے جا منہ تے خزانہ پا کے میرا یار ستا پہ جا کے خزانہ کول سوٹ کے آ جا۔
حضرت صاحب کوئی توکل بھی کسی شہدہ نہ ہوندہ ہے نا حضرت صاحب سونے پیغمبر آکے ہیں یہ آئی تو بعد نا توبہ کر لو منگنی کڑی منڈے دی 50 انہیں 20 آکھے نے 50 لاکھ ٹر پہندے ہو کسی نے رکھی نا افطاری یار 10 بندے آ جاؤ وہ 50 بندے نال لے کے مولوی صاحب چلو جی آؤ چلیے افطاری آکھی فلاں حاجی صاحب سلیم صاحب افطاری آکھی عبدالرحمان صاحب افطاری شام جب مینوں آکھی ہے میں اتھو آمن لگیاں 50 مولوی نال لے آواں اے سرکار نے منع فرمایا ہے تسی بھی 10 بندے آ جاؤ ٹھیک ہے حاجی صاحب نے پتہ ہے میں 10 آکھے نے میں انتظام کرنا مسئلہ ہے نا سونے پیغمبر آکھے سامنے کھانا آیا گل سمجھا رہی کہ نہیں آ بار والے تو سمجھا دی کہ نہیں آ سامنے کھانا آیا نمک تیز مرچاں تیز نے کوئی شے بلیلر کٹے دا گوشت وچھے دا گوشت کھان تے دل نہیں کردہ نہ کھاؤ لیکن کھانے بچ میرے سونے پیغمبر آکے عیب نہیں نکالنا آئے بھلا سانڈا کنو آن دینے کسی نے ویکھے سانڈا میں تے خیر نہیں ویکھیا کوئی آئندہ لفظ ہے کھولے سانڈا کے سانڈ کوئی آئندہ لفظ ہے کوئی جانور ہے حضرت خالد بن ولید کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ سرکارہ کیا خالد ہیں کتے کام جانا ہے اسی حضرت میمونہ دے کر گئے نا وہ میری خالہ لگ دی سی انہیں سانوں کھانا پڑھایا روٹی پڑھائی سالن پڑھایا سرکار پوچھیا ایک کی ہاں انہی اجازت پوچھ سکتے ہوں ایک کی پکائے یا گھر والے آپ ہی 10 دن مہمان صاحب ایک گوشت بکرے دائی کٹے دائی اے مچھیوں اے دیسی مرغ اے فلاں مرغی گھر والا آپ 10 دے سونے پیغمبر آکے ہیں تاکہ اگلا بندہ اسی حساب نہ کھا لیں متائے نہ ہوئے نکی نکی بوٹی کر کے پچھ ہڈیاں لے آکے بکرے صاحب دیاں پا دیوں تے کوئی بیچارہ مولوی میرے ورگا یہ نہ کھاوے کہ بکرائے کھا کھا کے یہاں پر جاوے 10 دیو بھائی نانا اے فلانا گوشتے انہوں 10 دیو دل کرے جنہ کرے انہاں کھا لیں حضرت خالد کہن لگیں میری خالہ نے آکیا سونے اے سانڈا پکایا ہے سرکار نے انج کر کے سالن پایا کولی ویچ پرے ہٹا دیتا نا فرمان لگے ہے تے حلالے پر میں کدھی نہیں کھادا ہے تے حلالے میں کدھی نہیں کھادا حضرت خالد کہن لگے میں کولی پھڑی تے اگے لیاں دینا جے میں کھان لگ پیا میں سونے پیغمبر والے ویکھیا سرکار مینوں ویکھ کے ہس پے یعنی سرکار نے پھر مینوں منع نہیں فرمایا کیسا ساڈا دین ہے کہو سبحان اللہ بڑیاں سونیاں گلاں نے پر ٹائم نے وفا نہیں کیتی شام کوٹیا زندہ رہتے پھر کدی سی انشاءاللہ اگلے جمعے حالات حاضرات انشاءاللہ جمعہ پڑھاواں گا اے جرا اسی لباس پہننے ہیں اسلام کے لباس دے بارے کی حکم ہے لے جرا اسی لباس عورتاں بندے بچے جوان بڑھے پانے ہیں اے لباس ان دے بارے اسلام کی حکم ہے انشاءاللہ اگلا خطبہ جمعہ مرداں عورتاں دے لباس تے ہوئے گا سارے ساتھی ٹائم نام دی کوشش کرنا 12:20 تو انشاءاللہ 1:20 تک